نال دعا کرو اللہ انہاں چیزاں تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دوسرا معنی نا ساؤں دا معنی اے بے بندہ نماز دے ارکان نو پورا نہ ایک بندے جناب نماز پڑھی جلدی جلدی آیا نماز پڑھ کے کرے گیا نہ رکوع دا پتہ نہ سجدے دا پتہ کی پڑھیا سبحان ربی الاعلی سبحان ربی العظیم او میرے بھائیو اے دے نال چنگا پیڑے رون نال چپ چنگی تو پڑھی نا تے نبی پاک فرماتے نے کہ صحابی نماز پڑھ کے آیا ہے نماز پڑھتے ہیں نبی پاک نو ویکھدے پے نے بخاری دی حدیث ہے آگے کہندا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ دھیان کریا جے ہن لفظاں تے غور کرنا وے تو دھیان میرے ول کرے آجے نبی پاک فرماتے ہیں وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ آپ فرماتے ہیں ارجع فصلی فإنک لم تصلی اور جا نماز پڑھ تو نماز پڑھ کے نہیں آیا حالانکہ رکوع بھی کر کے آیا سجدہ بھی کر کے آیا لیکن اس باوجود میرے پیغمبر نے فرمایا ارجع فصلی فإنک لم تصلی جا نماز پڑھ تو نماز پڑھ کے نہیں آیا انہیں دوسری بار نماز پڑھی ہے نبی پاک دے کوڑ آیا آگے کہتا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آپ فرماتے ہیں وعلیکم السلام ارجع فصلی فإنک لم تصلی او دوسری بار نماز پڑھ کے تیسری بار آیا نبی پاک نو کہتا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آپ فرماتے ہیں ارجع فصلی سلام دا جواب دیتا تے فرمایا ارجع فصلی فإنک لم تصلی او جا نماز پڑھ تو نماز پڑھ کے نہیں آیا او زبان حال نال کہندا ہے سونے میں تے اپنے والوں چنگی نماز پڑھ کے آیا وا میں تے اپنے والوں سونی نماز پڑھ کے آیا نبی پاک فرماتے نے میرے کول بیٹھ جا صحابی نبی پاک دے کول بیٹھ گیا بڑے ادب نال بیٹھ گیا بڑی عزت نال توقیر نال بیٹھ گیا کہندا سونے پیغمبر جی ذرا مینوں سمجھا دو پھر نماز کیویں پڑھنی ہے ہن دھیان شریف میرے ول کرے اجے نبی پاک فرماتے نے جد رکوع تو سر چکے حتا تطمئن قائما حتا کہ اپنے آپ نو مطمئن ہو کے کھڑا ہو جایا کر پھر بعد دے اندر رکوع کریا کر اپنا رکوع تو بعد کھڑا ہون تو بعد سجدہ کریا کر تے جدوں سجدے پہ جاوے تے حتا تطمئن جالسا حتا تطمئن جالسا حتا تطمئن جالسا حتا کہ تم مطمئن ہو کے بیٹھ جایا کر تم سجدیاں دے درمیان تے تاں دوجا سجدہ کریا کر ہن پتہ کی لگا او صحابی دی نماز دے اندر دو غلطیاں سن اور رکوع تو سر چکتا سی اپنی کمر نو سیدھا نہیں سی کرتا کہ فوراً سجدے گر جاندا سی تے جدوں سجدے پیندا سی اپنے سجدیاں دے درمیان صحیح مطمئن ہو کے پیندا نہیں سی تے نبی پاک نے فرمایا لم تصلی اوتیاں نماز دے اندر دو غلطیاں نبی پاک نے ویکھیاں تے لفظ کی بولیا لم تصلی تیری کوئی نماز نہیں جڑا صحابی نماز دے اندر دو غلطیاں کرے تے نبی پاک فرمان تیری کوئی نماز نہیں تے جڑا نبی دی سنت نو چھڈ کے پڑھے او دا کی حال ہوے گا نبی پاک فرماتے نے جڑا بندہ رفع الیدین کردا ہے اللہ ایک انگلی دے بدلے اونوں نیکی عطا فرماندا ہے وہابی دیوبندی سنی والی گل نہیں نبی پاک فرماندے نے قرآن حدیث نماز اوویں پڑھو جویں مینوں پڑھدیاں ویکھیا جے تے اساں تے ویکھیا نہیں صحابہ نے ویکھیا وے آؤ صحابہ کو پوچھئے پیغمبر نے نماز کیویں پڑھی گے نبی پاک دے صحابہ دے کول مل جائے گی بخاری پڑھ مسلم پڑھ میں گل اگے نہیں کرنا چاہتا ایتھے ختم کرنا چاہنا یقین جانو زندگی دا کی پتہ کیڑے موڑ تے شام ہو جاوے قبر دا سفر کرنا پہ جاوے آؤ 5 ٹائم ایتھے کئیاں جواناں نوں کہو نماز پڑھو کہندے نے جناب ویلے ٹائم دیاں تے نمازاں ہوندیاں نے بندہ ہر پاسوں چکیا ہوے تے نماز پڑھے بندہ ہر پاسوں ویلا ہوے تے نماز پڑھے بڈھا ہوواں گا اپنی جوانی تو اتلی عمر اندر جاواں گا تے پنجے پڑھن لگ جاواں گا ایسے جواناں نوں میرا پیغام ہے کیا تانوں پتہ ہے اسی جوانی تو بعد کسے اتلی عمر دے اندر جانا کہ نہیں ایتھے تے کئیاں بائیاں سالاں دے جواناں نوں قبر اندر پیندیاں ویکھدے جے ایتھے تے 5 سال
सालां दे नु दफन हुंदियां वेखदे जे ओ पता नहीं मस्जिद दा दरवाजा बाद अंदर लंघे के तेनू कब्र दा दरवाजा पहले ही लंघना पै जाए ओए पता नहीं तो मस्जिद दियां सफां अंदर आके बाद अंदर खड़ा होवे तेनू अगे रख के कफनी पा के कब्र दा लिबास पा के परौना बना के ते पिछे जनाजे दियां सफां पहला बना दित्तियां जान जे नहीं यकीन हुंदा जा देख ले अपने कब्रिस्तान दे अंदर तेनू हुसन मिट्टी दे नाल मिट्टी होया पिया नजर आ जाएगा तेनू करोड़पति मिट्टी दे नाल मिट्टी होए पे नजर आ जाणगे ओ बेबंदे दी जिंदगी वांग डोरा पेचा मौत दा लग्या ते टुट जानी रोंदियां रहना है सजना मित्रा ने पर शक्ल नुमाणी लुक जानी लख पावे अनाज दे ढेर होवण पर चोग खीसे दी पंछियां चुग जानी ओ जदू मौत दी पैनी है शाम वीरास वापस मुड़न दी मुक जानी बंदा नमाज छड़दा ते माल दे पिछे दौलत दे पिछे बंदा नमाज़ां छड़दा ते अपनी रिज़्क़ दे पिछे अज़ान हुंदी अल्लाहु अकबर कोई परवाह नहीं अज़ान देने वाला अज़ान देंदा है कहंदा मसीत दे बाद दे अंदर जावांगा पहले गाहक नूं टोर लवा ओ लोगो माल खत्म हो जाएगा माल खुस जाएगा लेकिन नमाज दा ते अल्लाह ताला नाल प्यार मुहब्बत दा इज़हार हुंदा है ओ लोगो तुहाडा दिल करदा वे अल्लाह साडे नाल गल्लां करे ते कुरान पढ़िया करो जे दिल करदा जे असी रब नाल गल्लां करिए ते नमाज पढ़िया करो मैनू रब्बे काबा दी कसम है 2-3 अमल करो अल्लाह बिन मंगिया देंदा जे नमाज़ां पढ़ो अल्लाह बिन मंगिया देंदा दरूद पढ़ो अल्लाह बिन मंगिया देंदा अल्लाह दे पैगंबर ते दरूद पढ़ो अल्लाह बिन मंगिया देंदा हजरात कुरान पढ़ो अल्लाह बिन मंगिया देंदा वमा आताकुमुर रसूलु फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहू वत्तकुल्लाह हुण एंड भैड़ा ना करो नबी पाक दी जात ते दरूद एक बारी पढ़ो मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ए ओ सुच्चे पैगंबर दियां हदीसां ने जिन्हां दे बारे मेरा प्यार है और मैं मुहब्बत नाल इंज करके दावत देंदा जावां 1.25 लाख पैगंबर विचों रब वखरी शान अताई जिन्हां नूं नबी पाक नाल प्यार है ते नबी